مکے والیاں نے صحابہ اکرام نو بڑا ستایا ہے، میرے پیغمبر نے صحابہ اکرام نو کیا اے میرے صحابیوں چھڑ دے او مکہ تے چلے جاؤ حبشہ دے اندر۔ میرے پیغمبر دے صحابہ حبشہ دے اندر چلے جاندے نے۔ مکے والن اپنا اثر ضرور وکھاندا ہے، قرآن دلاں دے زنگ اتار دیندا ہے، قرآن دلاں دیاں بیماریاں اتار دیندا ہے، قرآن پڑھا جائے رب دل تو زنگ اتار دیندا ہے، قرآن پڑھا جائے رب دل دی دنیا بدل دیندا ہے۔ ظلم کرن والے ظلم چھوڑ دیندے نے، ڈکیتیاں کرن والے ڈکیتیاں چھوڑ دیندے نے، قرآن پڑھا جائے شرک کرن والے شرک چھوڑ دے۔ چال بلا رہا ہے اور لوگ چلتے چلتے نجاشی دربار دے اندر آ جاندے نے، او کہندے نے یار تواڈے بارے میں سنیا تسی مکے دے اندر بڑی لڑائی پوا دیتی ہے، تسی مکے دے اندر گھر دے نال گھر نہیں رہن دیتا، تسی بھائیاں دے اندر جدائیاں ڈلوا دیتیاں نے، تسی بڑا ظلم کیتے ہو۔ کہن لگے کوئی انج دی گل نہیں، اے جڑے ظالم ساڈے پیچھے آئے نے انہاں مکے دے اندر ساڈا جینا حرام کر دیتا ہے، انہاں ساڈے الحمدللہ الحمدللہ الذی ہدانا لہذا وما کننا لنہتدی لولا ان ہدانا اللہ۔ الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له۔ أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله۔ اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان۔ وقال الله تبارك وتعالى في القرآن المجيد
وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين. وقال النبي صلى الله عليه وسلم: اقرأوا القرآن فإنه يأتي يوم القيامة شفيعا لأصحابه. وقال النبي صلى الله عليه وسلم: يقال لصاحب القرآن اقرأ وارتق ورتل كما كنت ترتل في الدنيا، فإن منزلك عند آخر آية تقرأها. وقال النبي صلى الله عليه وسلم: من قرأ حرفا من كتاب الله فله حسنة، والحسنة بعشر أمثالها. لا أقول ألف لام ميم حرف، ولكن ألف حرف، ولام حرف، وميم حرف. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. یا الہی جب تک میرے بدن میں جان رہے، میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے، اور تمنا ہے کہ اس دنیا میں کوئی کام کر جاؤ، اگر توفیق خاص مل جائے تو خدمت اسلام کر جاؤ۔ مولا تو رحیم ہے، تو کریم ہے، تیری شان سب سے عظیم ہے، تو کرم اپنا عطا مولا، تیرے کرم پہ ہم کو یقین ہے۔ ہر قسم دی حمد و ثنا، تعریفات، تمہیدات، تعجیبات اس ایک اللہ وحدہ لا شریک دی ذات واسطے خاص، انگنت بے شمار لا تعداد بے حد و حساب درود و سلام دیا بارشاہ ہو۔ امام الاولین، امام الاخرین، امام القبلتین، امام الثقلین، امام الحرمین، امامنا فی الدنیا و امامنا فی الاخرہ و امامنا فی الجنہ، جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس، صاحب و ساتھی و بزرگ و سننے والی معززات، مستورات، ممتا سے لبریز اسلامی روحانی ماں اور بہنوں، اللہ رب العالمین دی برگاہ دے اندر التجا ہے۔ پروردگار عالم ساڑا سارے انداز دا مل بیٹھنا، خطبہ جمعہ سننا سنانا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے ذریعہ نجات بنائے۔ حضرات محترم، رمضان المبارک دا مقدس اور رحمت مہینہ جاری و ساری، اور اس رحمت والے مہینے دا پہلا خطبہ جمعہ المبارک کے جد اندر میں اور تسی حاضر ہوئے ہیں۔ تاثیر قرآن، شان قرآن دے حوالے نال چند گزارشات کرنا چاہنا۔ انسانی وجود دے اندر اللہ تعالی نے ایک ایسا ٹکڑا رکھے جد بارے نبی کائنات نے فرمایا: اذا صلح صلح الجسد کلہ واذا فسدت فسد الجسد کلہ الا وہی القلب۔ اگر وہ ایک ٹکڑا بہترین ہے، سارے دا سارا جسم درست ہے، بہترین ہے۔ اگر اس ایک ٹکڑے دے اندر تضاد ہے، درست نہیں ہے، ٹھیک نہیں ہے، تو سارے دا سارا جسم ہی درست نہیں۔ الا وہی القلب، اور وہ دل ہے، اور اس دل دا جو شفا ہے، اس دل دی جو سکونیت ہے، اطمینانیت ہے، جو دی غذا ہے، وہ اللہ تعالی نے قرآن مجید نو بنایا ہے۔ یہ اس دل دی غذا بھی ہے، اور
وہ دل اس کتاب دے نال سکون حاصل کردا ہے، اطمینانیت حاصل کردا ہے۔ نبی کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تے اترن والی کتاب اس قدر عظیم ہے کہ دنیا دے اندر جتنیاں بھی کتاباں نے، جتنے بھی مذاہب نے، تسی مطالعہ کرو، انہاں دی کتاباں پڑھو، 10 دن 15 دن 20 دن تو بعد آدمی اکتاہٹ دے اندر آ جاندا ہے، آدمی دا دل بھر جاندا ہے، تنگ آ جاندا ہے۔ لیکن ایسی عظیم کتاب ہے کہ اللہ تعالیٰ دی اس کتاب نو پڑھتے جاؤ گے تہاڑا دل سکونیت اطمینانیت محسوس کرتا جائے گا، اور تہاڑا دل اور کرے گا کہ اللہ دی کتاب نو اور پڑھا۔ اے نبی کائنات دا معجزہ بھی ہے، ہر نبی نو ہر دور دے اندر اس موجودہ حالات دے اندر اللہ تعالیٰ نے معجزات دے نال نوازے۔ حضرت عیسیٰ علیہ السلام نو معجزہ دیتا ہے، حضرت موسیٰ علیہ السلام نو معجزہ دیتا ہے۔ اس حالات دے اندر جس چیز دا عروج سی، اس حالات دے مطابق اللہ تعالیٰ نے اپنے انبیاء نو معجزے دیتے نے۔ عرب دی سرزمین دے اتے لوگ اپنی زبان تے بڑا مان کردے سن، بڑا فخر کردے سن، بڑا غرور کردے سن۔ اللہ تعالیٰ نے عربی زبان دے اندر نبی کائنات نو ایسا معجزہ عطا کیتا ہے کہ بے شمار مقامات تے اللہ تعالیٰ نے پھر چیلنج بھی کیتے نے، وَإِن كُنتُمْ فِي رَيْبٍ مِّمَّا نَزَّلْنَا عَلَىٰ عَبْدِنَا فَأْتُوا بِسُورَةٍ مِّن مِّثْلِهِ۔ اگر تسی کہندے ہو نا کہ جادوگر نے خود دا گھڑا ہویا کلام ہے تو لے آؤ، ایک صورت لے آؤ، ایک صورت نہیں لے آ سکتے، ایک آیت ہی لے آؤ، فی حدیث مثلی، ایک بات ہی لے آؤ، لیکن نہیں لے آ سکتے۔ اے نبی کائنات دا معجزہ بھی ہے۔ پھر اللہ تعالیٰ دی اس کتاب دے اندر اس قدر تاثیر ہے کہ بندہ دل لگا کے پڑھے، اللہ دی کتاب نو دل لگا کے سوڑے، اللہ دل دی دنیا نو بدل دیندے نے۔ کس طرح بدل دے نے؟ آؤ اللہ دا قرآن پڑھیے اور اپنا ایمان تازہ کیجئے۔ نبی کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ اتر تے قرآن نازل فرمایا۔ اللہ فرماندے نے شہر رمضان الذی انزل فیہ القرآن ہدی للناس وبینات من الہدی والفرقان۔ رمضان المبارک دا مہینہ بڑا مقدس مہینہ ہے۔ اس مہینے دے اندر اللہ تعالیٰ نے قرآن نازل فرمایا، انزل فیہ القرآن ہدی للناس وبینات من الہدی والفرقان۔ اے اللہ دا قرآن لوگاں واسطے ہدایت بن کے آیا ہے۔ اللہ تعالیٰ نے لوگاں واسطے ہدایت رشد بنا دیتا ہے۔ نبی کائنات دے سینے اتھر تے قرآن نازل ہون والا، اللہ فرماندے نے وَإِنَّهُ لَتَنزِيلُ رَبِّ الْعَالَمِينَ نَزَّلَ بِهِ الرُّوحُ الْأَمِينُ عَلَىٰ قَلْبِكَ لِتَكُونَ مِنَ الْمُنذَرِينَ۔ وَإِنَّهُ لَتَنزِيلُ رَبِّ الْعَالَمِينَ، نازل کرن والی ذات کون ہے؟ اللہ تعالیٰ دی ذات ہے، تمام جگہ دا مالک ہے، تمام کائنات دا مالک ہے۔ اللہ الذی جعل لکم الارض قرارا والسماء بناء وصورکم فاحسن صورکم ورزقکم من الطیبات ذالک اللہ ربکم العالمین۔ الحمدللہ رب العالمین۔ اے میرے اللہ دا تعارف ہے، وَإِنَّهُ لَتَنزِيلُ رَبِّ الْعَالَمِينَ۔
نزل به الروح الامین، لے آن والا کونے تمام فرشتیاں دا سردار روح الامین، علی قلبک لتکون من المنذرین بلسان عربی مبین، جس سینے تے آیا ہے او سینہ کیڑا ہے، علی قلبک لتکون من المنذرین، او سینہ اللہ تعالیٰ کو ڈرن والا، او سینے دے اندر اللہ دا ڈر موجود ہے، او نبی تمام نبیاں دا سردار ہے، اے قرآن دا مقام ہے، لا اقسم بہذا البلد وہذا البلد الامیر، جنہ شہروں دے اندر قرآن اتارا گیا ہے، او شہر تمام شہروں دے سردار نے، او نہ شہروں دی کوئی قسم نہیں، او شہر بڑے آلہ نے، ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین، ان شہروں اللہ تعالیٰ نے لوگاں واسطے ہدایت بنا دیتا ہے، ایک قرآن دلوں دی شفا بن کے آیا ہے۔ اللہ فرماندے نے یا ایھا الناس قد جاءتکم موعظۃ من ربکم وشفاء لما فی الصدور، نبی کائنات دے سینے اتر تے قرآن نازل ہویا، اللہ فرماندے نے اے نبی جی اعلان فرما دیو نا، اے قرآن نصیحت بن کے آیا ہے، موعظۃ من ربکم، تہاڈے رب دی طرفوں نصیحت بن کے آیا ہے، اے قرآن واعظ بن کے آیا ہے، وشفاء لما فی الصدور، اے قرآن دلاں دی شفا بن کے آیا ہے، اے قرآن دلاں دی ہدایت بن کے آیا ہے، وہدی ورحمۃ للمؤمنین، اے قرآن ہدایت تے رحمت بن کے آیا ہے مومنہ واسطے۔ اللہ دے قرآن دے کور مقام، اللہ فرماندے نے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِلْمُؤْمِنِينَ، اللہ تعالیٰ نے اس قرآن دے اندر شفا رکھ دیتی ہے، اللہ تعالیٰ نے اس قرآن دے اندر برکت رکھ دیتی ہے، اللہ تعالیٰ نے اس قرآن دے اندر رحمت رکھ دیتی ہے۔ اللہ دے قرآن دے کور مقام، تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا، بابرکت او ذات تبارک الذی، بابرکت او ذات پاک او ذات، نزل الفرقان علی عبدہ، جس نے اپنے بندے تے قرآن نو نازل فرمایا، لیکون للعالمین نذیرا، تاکہ انہاں دا جڑا بندے لوگاں نو ڈرائے، جہنم دے منظرات پڑھ پڑھ کے سنائے، لوگاں نو ڈرائے اے راستہ جہنم دی طرف جا رہا ہے، اے راستہ بڑا خطرناک ہے، لوگاں نو ڈرائے۔ اللہ دے قرآن دے کور مقام، ان ھذا القرآن یہدی للتی ہی اقوم ویبشر المؤمنین، اے قرآن ہدایت بن کے آیا ہے، ان ھذا القرآن یہدی للتی ہی اقوم، اللہ تعالیٰ نے اس قرآن دے ذریعے بڑی قوماں نو عزت دیتی ہے، بڑی قوماں نو شرف دیتا ہے، بڑی قوماں نو اعزاز دیتا ہے، ان ھذا القرآن یہدی للتی ہی اقوم، اس قرآن دے ذریعے میرے اللہ نو قوماں نو تباہ کر دیتا ہے، جنہ قرآن دا کہنا نہیں منیا، قرآن دے مطابق زندگی نہیں گزاری، میرے اللہ نے ذلیل و رسوا کر دیتا ہے۔ حبشے تو چل کے آن والا بلال حبشی، قرآن دے نال عزت ملی ہے، قرآن دے نال اعزاز ملے آئے، ابو جہل رہن والا مکے دا قرآن نو کنڈ کیتی ہے، قرآن دا کہنا نہیں منیا، اللہ نے ذلیل و رسوا کر دیتا ہے۔ قرآن دا کہنا منن والا فارس تو چل کے آن والا سلمان فارسی میرے پیغمبر دا صحابی بنے آئے، ان ھذا القرآن یہدی للتی ہی اقوم، اللہ قرآن دے ذریعے لوگاں نو عزت دیندا ہے، اللہ قرآن دے ذریعے لوگاں نو شرف دیندا ہے، اللہ قرآن دے ذریعے لوگاں نو اعزاز دیندا ہے۔
آؤ میں حدیث پڑھا میرے پیغمبر دے پیارے صحابی حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میرے پیغمبر اپنے گھر تو باہر نکل کے بیٹھے نے عثمان بن مدعون رضی اللہ جے کلمہ نہیں پڑھیا مسلمان نہیں ہوئے میرے پیغمبر دے کولو لگے نے نظرہ چرا کے میرے پیغمبر دی نظر پئی میرے پیغمبر کہتے نے عثمان پیاریا کہ آج میرے کول نہیں بمے گا کیوں نہیں آقا جی میں کیوں نہیں بماں گا تواڈے کول چلدا چلدا میرے پیغمبر دے کول آگے آئے میرے پیغمبر دے کول بیٹھے نے اسے دوران میرے پیغمبر دی ٹک ٹکی اسمانہ وال لگی ہے میرے پیغمبر نے اسمانہ وال دیکھیا میرے پیغمبر نے پھر زمین وال دیکھے آئے پھر میرے پیغمبر نے اسمان وال دیکھے آئے پھر میرے پیغمبر نے سر مبارک دنال اشارہ کیتا ہے میرے پیغمبر عثمان بن مظعون کہن لگیا اے پیغمبر جی پہلے بھی تواڈی مجلس دے اندر بہندا سا اے پیغمبر جی پہلے بھی تواڈے کول بہن دا شرف حاصل ہویا ہے لیکن انج دا منظر نہیں ویکھیا جو منظر آج تسی مینوں وکھایا ہے میرے پیغمبر فرماندے نے عثمان پیاریا آج اللہ دا قاصد میرے کول آیا ہے اے پیغمبر جی اللہ دا بھی کوئی قاصد ہے میرے پیغمبر فرماندے نے ہاں عثمان مزعون اللہ دا بھی قاصد ہے میرے پیغمبر نو کہن لگا اللہ دا قاصد کی پیغام لے کے آیا ہے میرے پیغمبر کہتے ہیں ان اللہ یأمر بالعدل والاحسان وایتاء ذی القربى وینہی عن الفحشاء والمنکر میرے پیغمبر فرماتے ہیں عثمان پیاریا اللہ دا قاصد پیغام لے کے آیا ہے کہ یأمر بالعدل اللہ دا حکم من لو تے عدل کرو والحسان نیکی کرو وایتاء ذی القربى اپنے قرابت داراں دے نال نیکی کرو اپنے رشتہ داراں دے نال نیکی والا معاملہ کرو اپنے رشتہ داراں دے نال عزیزاں دے نال احسان کرو ایک گلا میرے پیغمبر دے عثمان مظعون دے کنا دے اندر پیانے میرے رب دے قرآن نے دل دی دنیا بدل دیتی ہے اوتھے بیٹھ کے کہندے نے پیغمبر جی کلمہ پڑھاؤ تے اپنا مرید بناؤ حضرت یہ قرآن تفسیر والا قرآن ہے اگر بندہ سمجھ کے پڑھے بندہ سمجھ کے سنے اللہ دل دی دنیا بدل دیندہ ہے اتھی بس نہیں میرے پیغمبر دی پیاری زوجہ میری اور تہاڈی پیاری امی جان عائشہ رضی اللہ تعالی عنہ بیان کر دیا نے اس طرح میرے پیغمبر نے مینوں آواز دیتی ہے میرے پیغمبر نے مینوں بلایا ہے میں آن دے اندر کچھ تاخیر کر دیتی ہے میرے پیغمبر دے کول جدو میں گئیاں پیغمبر کہندے نے عائشہ پیاری آن دے اندر کیوں دیر کر دیتی ہے عائشہ آن دے اندر کیوں تاخیر کر دیتی ہے اے پیغمبر جی کوئی بندہ قرآن پڑھ رہا ہے قرآن دیاں تلاوتاں کر رہا ہے تے ویکھو نا کتنی پیاری آواز ہے میرے پیغمبر اٹھے نے حجرے تو پیر نکلے نے میرے پیغمبر دے کناں دے اندر آواز پئی میرے پیغمبر کہندے نے الحمدللہ الذی جعل امتی فی مثل ھذا اللہ تیرا کتنا لکھ لکھ شکر ہے اللہ تیرا کتنا میرے تے اعزاز ہے اللہ تیری کتنی میرے تے رحمت ہے میرے صحابت دے اندر انج دے لوگ پیدا کر دیتے نے جڑے قرآن دی اتنی پیاری تلاوت کر دے نے حضرت جی قرآن پڑھیا جائے تے لوگ رک جاندے نے قرآن پڑھیا جائے لوگاں دا حکم کرنا دے اندر پوے تے سمجھ نہیں آندی حضرات ہی قرآن دا پیغام ہے ان غاد القرآن یہدی للتی ہی اقوم ویبشر المؤمنین الذین یعملون الصالحات مسند احمد دی روایت ہے حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی راوی نے میرے پیغمبر اس طرح نکلے نے مدینہ تے طائف دے درمیان وادی نحلہ دے اندر میرے پیغمبر موجود نے فجر دی نماز دا ٹائم ہو گیا ہے میرے پیغمبر نے نماز پڑھانا شروع کی تھی میرے پیغمبر نماز پڑھا رہے نے الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین
اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين۔ میرے پیغمبر نماز پڑھا رہے نے اس طرح جنہ دی جماعت دا گزر ہویا ہے، انہاں دے کناں دے اندر پیغمبر دی آواز گئی تے جن ٹھہر گئے نے، جن ٹھہر کے پیغمبر دا قرآن سن رہے نے۔ اس قرآن دلاں دی دنیا بدل دیندا ہے، اس صرف انساناں دے دلاں دی دنیا نہیں بدلدا، بلکہ قرآن پڑھیا جائے تے جنہ دی دل دی دنیا بدل جاندی ہے۔ قل اوحی الی انہ استمع نفر من الجن فقالوا انا سمعنا قرانا عجبا يهدي الى الرشد فآمنا به ولن نشرك بربنا احدا۔ جنہاں نے رب دا قرآن سنیا ہے، پیغمبر دی زبان تو قرآن سنیا ہے، جن ٹھہر گئے نے، جن ٹھہر کے قرآن سن دے جا رہے نے تے آپس دے اندر کی کہندے نے قل اوحی الی انہ استمع نفر من الجن فقالوا انا سمعنا قرانا عجبا۔ جڑا اج اسی قرآن سنیا ہے بڑا عجیب قرآن ہے، جڑا کلام مسیح اج سنیا ہے بڑا عجیب کلام ہے۔ یہدی الی الرشد فآمنا بہ، ایک کلام ہدایت والا ہے، ایک کلام رشد و ہدایت والا ہے۔ فآمنا بہ، ایمان لے کے آئے نے۔ ولن نشرک بربنا احدا، کہندے نے آج تو بعد اللہ دے نال شرک نہیں کرنا، آج تو بعد اللہ دے نال کسی نو شریک نہیں ٹھہرانا۔ بندہ قرآن سن لوے دل دی دنیا بدل جاندی ہے۔ قرآن اپنا اثر ضرور وکھاندا ہے، قرآن اپنی روشنی ضرور وکھاندا ہے، قرآن اپنی چاشنی ضرور وکھاندا ہے۔ حضرات قرآن پڑھیا جائے دل لگا کے، قرآن سنیا جائے دل لگا کے، رب دل دی دنیا بدل دیندا ہے۔ اللہ دی قسم بڑی عظیم امت پیغمبر دی جدے حصے دے اندر رب دا قرآن آیا ہے، جدے حصے دے اندر رب دا قرآن آ گیا ہے۔ ویکھو نا پورے پاکستان دے اندر ہر مسجد دے اندر امام تے حافظ رب دا قرآن سنا رہے نے، اپنے اپنے وقت دے اندر رب دا قرآن گونج رہا ہے۔ تے اللہ والا کی کہندا ہے ساڈی قسمت چ رب دی کتاب آ گئی، ساڈی قسمت چ رب دی کتاب آ گئی، ساڈی قسمت چ رب دی کتاب آ گئی، بن کے رحمت کیویں بے حساب آ گئی۔ لوگو اللہ دا قرآن عظمت والا، لوگو اللہ دا قرآن عظمت والا، ساری کائنات وچ بہت برکت والا، لوگو اللہ دا قرآن عظمت والا، ساری کائنات وچ بہت برکت والا، ساڈی قسمت چ رب دی کتاب آ گئی، جس تے نازل ہویا سونا رحمت والا، ساری کائنات وچ بہت برکت والا۔ لیلۃ القدر اترن نو رات آ گئی، ساڈی قسمت چ رب دی کتاب آ گئی، بن کے رحمت کیویں بے حساب آ گئی۔ ہزاراں آیتاں دی سانو تلاوت ملی، بابا آدم نو معافی لئی آیت ملی، ہزاراں آیتاں دی سانو تلاوت ملی، دن حشر نو سفارش شفاعت ملی، نور قبراں لئی بن مہتاب آ گئی، ساڈی قسمت چ رب دی کتاب آ گئی، بن کے رحمت کیویں بے حساب آ گئی۔ قال اللہ تعالی شہر رمضان الذی انزل فیہ القرآن
ہدی للناس وبینات من الہدی والفرقان۔ اے قرآن ہدایت والا ہے، اے قرآن بڑا عزت والا ہے۔ اس قرآن دے ذریعے اللہ بڑی قوماں نو عزت دیندا ہے، اس قرآن دے ذریعے اللہ بڑی قوماں نو شرف دیندا ہے، اللہ بڑی قوماں نو اعزاز دیندا ہے۔ اس قرآن دے ذریعے میرے پیغمبر فرماتے نے دا امام اسماعیل رحمہ اللہ بصرے دے اندر چل دے جا رہے نے، امام صاحب بیان کر دینے کہ میرے سامنے ایک بندہ اٹھتے سوارے تے اس طرح اپنے ہاتھ دے اندر تلوار اٹھائیے، اڑیل جوانے تے چلدا چلدا میرے کول آ رہا ہے، میں انہوں سلام کیتا ہے تے میرے سلام دا جواب دیتا ہے، کہنے لگا کتھوں آ رہے ہو ذرا تعارف کراؤ اپنا۔ امام صاحب اپنا تعارف کرانا شروع کر دیندے نے، امام اسماعیل رحمہ اللہ بیان کر دینے، کہنے لگا اس امام جی کتھوں آ رہے ہو؟ میں کیا میں رب دے گھروں آ رہے ہوں تے رب دا قرآن پڑھا جا رہے سی، اور میں نو کہنے لگا رب دا بھی قرآن ہے؟ امام صاحب کہتے نہیں ہاں رب دا قرآن ہے۔ کہنے لگا کی پڑھ کے آئے ہو ذرا میں نو سناؤ نا، رب دا کیڑا قرآن ہے تے کیڑا کلام ہے؟ امام صاحب بیان کر دینے میں سورہ زاریات دی تلاوت شروع کر دیتی ہے، وَالدَّارِيَاتِ دَرْوَا فالحاملات وقرا فالجاریات یسرا فالمقسمات امرا انما توعدون لصادق۔ امام صاحب بیان کر دینے میں رب دا قرآن پڑھتا جا رہا ہوں، هو فی السماء رزقکم وما توعدون وما توعدون۔ امام صاحب بیان کرتے نے پڑھتا پڑھتا اس آیت تے پہنچیا ہوں، وہ اپنے اونٹ تو نیچے اتر آیا ہے، کہنے لگا امام صاحب دا ترجمہ بھی دسو نا، هو فی السماء رزقکم وما توعدون۔ رب نے رزق دا وعدہ لے لیا ہے، جو رب نے رزق دا وعدہ لے آئے تے رب ضرور عطا کرے گا۔ ڈاکو دی دل دی دنیا بدل جاندی ہے، انہیں ڈکیتیاں چھوڑ دیتیاں نے۔ امام صاحب کہتے نے مینوں کہنے لگا میری معاونت کرو نا، میری مدد کرو نا۔ امام صاحب کہتے نے میں پریشان ہویا، پتہ نہیں کی معاونت کرنی پائے گی، کی مدد کرنی پائے گی، کی نصرت کرنی پائے گی۔ امام صاحب نو کہنے لگا امام صاحب جی میں اونٹ نو اللہ دی رات ذبح کرنا ہے، ایدہ گوشت تقسیم کر دینا ہے۔ امام صاحب کہتے نے گوشت تقسیم ہویا، اس طرح رب دا قرآن پڑھتا جاندہ ہے، ہوا فی السماء رزقکم وما توعدون۔ رب دے قرآن دا مقام پڑھتا جاندہ ہے تے جنگل دی طرف جا رہا ہے، نالے ٹردا جا رہا ہے تے پڑھتا جا رہا ہے، ہوا فی السماء رزقکم وما توعدون۔ رزق دا وعدہ آسمان دے رب نے لے آئے تے ضرور عطا کرے گا۔ امام صاحب بیان کرتے نے وقت گزریا، ہارون خلیفۃ الرشید دے نال اس طرح میں عمرہ کرن واسطے گیا، اس طرح عمرہ دے اندر مطاف دے اندر جدو داخل ہوئے مینوں آواز آئی امام صاحب، میں پیچھے مڑ کے دیکھا ہے تے اوہی بندہ، اوہی ڈاکو جڑا بصرے دی سرزمین تے ملیا سی۔ امام صاحب دے کولے امام صاحب جی آج پھر رب دا قرآن پڑھ کے سناؤ نا۔ امام صاحب کہتے ہیں میں پھر سورہ زاریات شروع کر دیتی ہے، وَفِي السَّمَاءِ رِزْقُكُمْ وَمَا تُوعَدُونَ۔ جدو اس مقام تے پہنچیا ماں تے اس طرح چیخ ماردا ہے تے جان آفرین دے حوالے کر دیندہ ہے، مطاب دے اندر دی روح قبض ہو جاندی ہے۔ حضرت جی رب دا قرآن پڑھیا جائے تے رب دا قرآن سنیا جائے، دل لگا کے پڑھیا جائے، دل لگا کے سنیا جائے، رب دل دی دنیا بدل دیندہ ہے، رب دل دے پیٹ بدل دیندہ ہے، رب ساری زندگی بدل دیندہ ہے۔ حضرات جتی بس نہیں، اس طرح مکے والے نے صحابہ اکرام تے بڑے ظلم کیتے نے، مکے والیاں نے صحابہ اکرام نو بڑا ستایا ہے، میرے پیغمبر نے صحابہ اکرام نو کیا اے میرے صحابیوں چھڑ دے او مکہ تے چلے جاؤ ابشاب دے اندر۔ میرے پیغمبر دے صحابہ ابشاب دے اندر چلے جاندے نے،
मक्के वालियां नू पता चला कि पैगंबर दे संगाप हबशे दे अंदर चले गए ने। उत्थे जाके उन्हें अपनी रहائश बना ली है। ए जालिम ते बदबख्त काफिर चलते चलते हबशे दे अंदर पहुंच जाते ने। जाके कहते ने वेखो ना बादशाह नू मिलते ने। जाके मिले बादशाह नू ते कहन लगे ए बादशाह जी साडे मक्के दे कुछ लोग तुहाडे शहर दे अंदर आए ने। ओ बड़े खतरनाक लोग ने। उन्हां मक्के दे अंदर घर दे नाल घर नहीं रहन दिता। खानदानां दे अंदर लड़ाइयां पवा दित्तियां ने। भाइयां दे अंदर जुदाइयां डाल दित्तियां ने। ते बादशाह दी ओ तेरे शहर दे अंदर आ गए ने ते उन्हां इत्थे भी तेरा अमन खराब कर देना है। ओ बादशाह बड़ा परेशान होया लेकिन बड़ा कोई अकलमंद सी। ओ कहन लगा मैं कल बुलावांगा, मैं उन्हां दी गल बात सुनांगा ते फिर जाके कोई फैसला करांगा। ए मक्के दे काफिर उत्थी रात ठहरे ने। सुबह आवाज़ां लग गई ने जड़ा काफिला मक्के तो आया है इत्थे रहन वास्ते ओ नजाशी दरबार दे अंदर हाजिर हो जाए। उन्होंने बादशाह बुला रहा है। लोग चलते चलते नजाशी दरबार दे अंदर आ जाते ने। ओ कहते ने यार तुहाडे बारे मैं सुनिया तुसी मक्के दे अंदर बड़ी लड़ाई पवा दी है। तुसी मक्के दे अंदर घर दे नाल घर नहीं रहन दिता। तुसी भाइयों दे अंदर जुदाइयां डलवा दित्तियां ने। तुसी बड़ा जुल्म कीते। ओ कहन लगे कोई इंज दी गल नहीं। ए जड़े जालिम साडे पिछे आए ने इन्हां मक्के दे अंदर साडा जीना हराम कर दिता है। इन्हां साडे पैगंबर ते बड़े जुल्म कीते ने। ए साडे ते बड़े जुल्म करते ने। असी इन्हां कोलों बच के तुहाडे शहर दे अंदर आया। उन्हां दे अंदर हजरत जाफर तैयार रज़ियल्लाहु तआला भी मौजूद ने। ओ कहंदे ने यार तुहानू क्यों मारदे ने? तुहाडा कसूर की है? तुहाडा जुर्म की है? मेरे पैगंबर ने सूरत मरियम दी चंद आयात सिखला के भेजिया ने। जाफर अगर कोई इस्लाम दा तारफ पूछे, जाफर अगर कोई इस्लाम दी गल पूछे ते रब दा कुरान सुनाना है। इस तरह नजाशी दरबार दे अंदर खड़े ने। ओ कहंदे ने यार साडा कोई कसूर नहीं। असी इस्लाम दा नाम लेने वा, असी अल्लाह दी इबादत करने वा, असी एक अल्लाह वल बुलाने वा ते साडे ते जुल्म करदे ने। नजाशी कहन लगा केड़े इस्लाम दियां गल्लां करदे हो? हजरत जाफर तैयार ने कुरान पढ़ना शुरू कर दिता है। वज़कुर फिल किताबि मरियम इदिन तबदत मिन अहलिया मकानन शर्किया फत्तखज़त मिन दूनिहिम हिजाबा फअरसलना इलैहा रूहना फतमत्तल लहा बशरन सबिया। पढ़ते पढ़ते इस मकाम ते पहुंचे ने। या उख्त हारून मा कान अबूकी इम्रा सौइ व मा कानत उम्मुकी बगिया मा कानत उम्मुकी बगिया फअशारत इलैहि क़ालू कैफ़ नुकल्लिमु मन कान फिल महदि सबिया। देखते ने नजाशी दरबार दियां अखां बरस रहियां ने। ज़ारो के तार रो रहा है। कहंदा यार मैनू भी इस्लाम कबूल कराओ ना। ए ते इस्लाम मैं भी कबूल करना चाहना वा। हजरत जी कुरान दी तफसीर है। कुरान अपना असर जरूर विखांदा है। कुरान दिलों दे जंग उतार देंदा है। कुरान दिलों दियां बीमारियां उतार देंदा है। कुरान पढ़ा जाए रब दिल तो जंग उतार देंदा है। कुरान पढ़ा जाए रब दिल दी दुनिया बदल देंदा है। जुल्म करन वाले जुल्म छोड़ देंदे ने। डकैतियां करन वाले डकैतियां छोड़ देंदे ने। कुरान पढ़ा जाए शिरक करन वाले शिरक छोड़ देंदे ने। और रमजान मुबारक दा महीना जा रहा है। अपनी आदत बनाओ, अपने दिल नू कुरान दा आदी बनाओ, अपने दिल नू कुरान दा इस कदर आदी बनाओ। तुहाडा दिल हर वक्त चाहे कि मैं रब दा कुरान पढ़ा, मैं हर वक्त रब दा कुरान सुना। कुरान दिलां दे जंग उतारे, कुरान दिलां दे जंग उतारे, कुरान दिलां दे जंग उतारे। नाली दुखी दिलां दे बड़े संवारे, नाल सब नू वाजा मारे। नहीं लोड़ा किधरे जान दियां
گلاں جے رب نال کرنیاں نے اے تاں پڑھ لو قرآن دیاں قرآن دلاں دے زنگ اتارے نالے دکھی دلاں دے بڑے سنگارے نالے سب نو وازاں مارے نہیں لوڑا کدھر جان دیاں گلاں جے رب نال کرنیاں نے اے تاں پڑھ لو قرآن دیاں دن حشر دے نور یا تلے دن حشر دے عرش دے تھلے رب نے وکھرے تاج دینے رب نے وکھرے تاج دینے جنتاں وچ کاریانو رب نے وکھرے راج دینے پڑھتے جاؤ چڑھتے جاؤ لٹو رحمت رب رحمان دیاں گلاں جے رب نال کرنیاں نے اے تاں پڑھ لو قرآن دیاں قال اللہ تعالی یا ایھا الناس قد جاءتکم موعظۃ من ربکم وشفاء لما فی الصدور وہدی ورحمۃ للمؤمنین اللہ دے کول دعائے اللہ تعالیٰ مینوں اور تہانوں صحیح معنی اندر قرآن نو پڑھن دی توفیق عطا فرمائے قرآن دے مطابق زندگی گزارن دی توفیق عطا فرمائے اللہ تعالیٰ میرے اور تہاڑے جڑے اعمال نے روزہ قیام اللہ تعالیٰ اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے ذریعہ نجات بنائے وما توفیق الا باللہ علیہ توکل